اکثر عورتوں تے قربانی واجب ہوتی ہے کیونکہ انہوں نے کول زیورات ہوتے ہیں، سونا چاندی ہوتا ہے، کوئی نقدی ہوتی ہے، کوئی سامان ہوتا ہے، زائدہ ضرورت اکثر عورتیں صاحب نصاب ہوتی انہوں نے قربانی واجب ہوتی ہے، فضولیات واسطے انہوں نے کول بڑا پیسہ لگ رہا ہے، لیکن قربانی دا مسئلہ ہے، زکاة دا مسئلہ ہے تھا کم اوقات میں نہ زکاة دے دی نہ قربانی کریں گے، جبکہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دا لخت جگر ہے، باوجود انہیں جو کنا گھارج اٹھا کوئی نہیں ہوتا، کئی بھی گھارج بھاکا نہ بل دیا، لیکن اللہ دے محبوب علیہ السلام نے قربانی دی فضیلت نے سیدہ فاطمہ رضی اللہ عنہ ہر سال قربانی کرے دیا، اور قربانی دی فضیلت اللہ دے محبوب نے فاطمہ الزہرا کو خود نسائی، یہ قربانی دا جانور ذبح ہونے لگا سیدہ فاطمہ دا، اللہ دے محبوب نے فرمایا بیٹا فاطمہ یہ بجان، فرمایا قومی فشہدی اضحیتک، بیٹا بن جتھے تیرا قربانی دا جانور ذبح کیا ہوں دے نال بن کھڑ، اجازت دے تاکہ تیرا قربانی دا جانور ذبح ہوئے۔ اگو اللہ دے محبوب نے بڑی فضیلت دسائی، فرمایا فَإِنَّ لَكِ بِأَوَّلِ قَطْرَةٍ تُقْطَرُ مِن دَمِهَا مَغْفِرَةٌ لِكُلِّ ذَنْبٍ، بیٹا جڑے ویلے تیرے قربانی دے جانور تے گردن تے چھری پھر سی اون دے جسم جو خون دا پہلا قطرہ ڈاسی، پہلا قطرہ خون دا قربانی دے جانور دے ڈمن دے نال اللہ تیرے سارے پچھلے گناہ معاف فرما دے سے، ایک فضیلت۔ اور نمبر 2 فرمایا اما انہو یجاء بدمها ولحمها فیوضع فی میزانک 70 ضعفا، بیٹا قیامت دی اے جانور اپنے چمڑے سمیت گوشت سمیت پورے وجود سمیت اے تیرا قربانی دا جانور جڑا اج اللہ دے نام تے ذبح پیا ہوندا ہے، اے جانور تیرا آسی اور تیرے نیکیاں والے تولاوڑے چ رکھا ویسی، لیکن بیٹا جتنا ہی دا اج وزن اتنا نہیں 70 ضعفا، 70 گنا ہی دا وزن بڑھا تے اللہ تول تے کوئی دے بدلے نیکیاں عطا فرمائے سن، 70 گنا وزن بڑھا دے، مطلب یہ ہویا جائے گا ایک بندہ جانور اسی کال قیامت دی تو 70 بندہ کیا کرو کم از کم، یا اگر اخلاص ہی نکلو زیادہ ہوتا ہے نکلو وزن بڑھ ویسی۔ فقال ابو سعید یا رسول اللہ، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا ھذا لآل محمد خاصہ، اللہ دے محبوب اتنا جڑا ثواب دسایا وے جو جانور تے خون دا پہلا قطرہ زمین تے ڈاسی پچھلے سارے گناہ معاف، قیامت ری 70 گنا وزن بڑھا تے تولاوڑے چ رکھ تے نیکیاں والے اللہ تول تے ثواب عطا فرمائے سن۔ اتنا بڑا ثواب اے صرف تواڈے آل رسول دا ثواب ہے، تواڈے اہل بیت دا ثواب ہے، یا اگر امت جو کوئی بھی بندہ یہ عمل کرے تو اللہ او کوئی اجر تے ثواب عطا فرمائے سن۔ اللہ دے محبوب نے ارشاد فرمایا ھذا لآل محمد وللمسلمین عامہ، فرمایا صرف میری آل دا اے ثواب نہیں، میری امت جو جڑا بندہ یہ عمل کرے سی اللہ او کوئی میں ثواب عطا فرمائے سے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ دے نبی دے لخت چیزا، حضور علیہ السلام بھی بہت زیادہ پیاری بیٹی، لیکن مال دی زکاة بھی دیندیاں، قربانی بھی کریں دیاں، اللہ تعالیٰ میری ماما بہنا بیٹیاں کو بھی ایندے ہوتے عمل دی توفیق عطا فرما میں۔ دو کام ہو گئے اور تریجا کم فرمایا سام